رب دی جڑی جنت ہے اس دی خوشبو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا 40 عاماً 40 سال پہلے آنا شروع ہو جائے گی، جنت سے داخل ہون تو 40 سال پہلے جنت کی خوشبو آنا شروع ہو جائے گی۔ 70 عاماً، اور ایک روایت کے اندر 70 سال پہلے کئی لوگوں کو جنت کی خوشبو محسوس ہونے لگ پوے گی، اور ایک روایت کے اندر 100 عام، 100 سال قبل کئی لوگوں کو جنت کی خوشبو محسوس ہونے لگ پوے گی۔ 500 عام، اور ایک روایت کے اندر 500 سال پہلے کئی لوگوں کو جنت کی خوشبو محسوس ہونے لگ پوے گی، اور ایک روایت کے اندر 1000 عام، 1000 سال پہلے کئی لوگوں کو جنت کی خوشبو محسوس ہونے لگ پوے گی۔ 500 عام، 500 سال والی یہ جڑی حدیث ہے یہ ضعیف ہے۔ 1000 عام، 1000 سال والی حدیث بھی ضعیف ہے، لیکن جڑیاں 3 حدیثاں 40 عاماً، 70 عاماً، 100 عام، 40 سال والی، 70 سال والی اور 100 سال والی حدیثاں ٹھیک نے، یہ ضعیف نہیں دیاں۔ اور انہاں حدیثاں دا علماء کرام نے مفہوم بیان فرمایا وے، انہاں دا مطلب اے وے جس قدر بندے دے دل دے اندر ایمان زیادہ ہوئے گا اس قدر ہی بندے نو جنت دی خوشبو پہلے محسوس ہونے لگ پوے گی، اور درجات دے حوالے دے نال جس طرح بندے دے درجات زیادہ ہون گے اس قدر ہی بندے نو زیادہ خوشبو محسوس ہونے لگ پوے گی، پہلے خوشبو محسوس ہونے لگ پوے گی۔ بہرحال اللہ پاک دے کولوں دعا کرنی چاہیے، اللہ پاک سانو جنت بھی عطا کرے تے جنت دیا نعمتاں بھی عطا کرے، اور جنہ لوگوں کو جنت دی خوشبو جنت سے داخل ہون تو پہلے محسوس ہون لگ پوے گی، اللہ پاک سانو بھی اونا بندیاں دے اندر شامل فرما لوے۔ حضرات، بڑے ہی بد قسمت اور بد نصیب لوگ نے جنہاں نو جنت اور جنت کی خوشبو تو محروم کر دیتا جائے گا۔ اللہ پاک نے اپنے قرآن کے اندر اعلان فرمایا، اللہ پاک فرماندے نے وَأَصْحَابُ الشِّمَالِ مَا أَصْحَابُ الشِّمَالِ، جڑے بائیں ہاتھ والے نے بڑے ہی بد نصیب نے، بائیں ہاتھ والے فی سموم وحمیم، گرم ہوا اور کھولدا ہویا انہاں واسطے پانی ہوئے گا، وَظِلٍّ مِّن یحموم، سیاہ توے دے سائے دے تھلے ہون گے، لا بارد ولا کریم، نہ او ٹھنڈا ہوئے گا نہ او خوش نما ہوئے گا، انہم کانوا قبل ذالک مترفین، اس تو پہلے او لوگ
دنیا دے اندر اللہ دیا نعمتاں اڑاندے سن، دنیا دے اندر عیاشیاں کردے سن، وَكَانُوا يُصِرُّونَ عَلَى الْحِنْثِ الْعَظِيمِ، او اصرار کردے سن، یعنی شرک دا اصرار کردے سن، اللہ دیاں نافرمانیاں کردے سن، گناہاں تے اڑدے سن۔ آئیے مسلمانوں، جو میں دسنا چاہنا ہاں اور اونا لوگاں دا میں تاڈے سامنے تذکرہ کرنا چاہنا ہاں جڑے لوگ جنت اور جنت دی خوشبو تو محروم کر دیتے جان گے۔ آئیے مسلمانوں ذرا توجہ فرمائے ہو جے، آقا علیہ السلام نے فرمایا جڑے جنہ دے لوگ متحد ہونگے، جڑے لوگ اپنے متحداں تے ظلم کرنگے اور اونا تے زیادتی کرنگے، آقا علیہ السلام نے فرمایا ایسے ظالم نو اللہ دی جنت دی خوشبو تو محروم کر دیتا جائے گا۔ اور آقا علیہ السلام نے فرمایا جس بندے نو اللہ پاک نے کسے دا نگران بنایا اور اونے لوگاں دے نال خیر خواہی نہ کیتی، ایسے بندے نو اللہ دی جنت دی خوشبو تو محروم کر دیتا جائے گا۔ اور دوسری روایت کے اندر نبی پاک علیہ السلام نے فرمایا جس شخص نو اللہ پاک نے لوگاں دا نگران بنایا اور انہوں موت آئی اور اس حالت دے اندر اور لوگاں دے نال دھوکھا کر رہا سی، آقا فرماندے نے ایسے بندے تے اللہ پاک نے جنت نو حرام کر دیتا وے، اور حکمرانہ تو لے کے گھر دے سربراہ تک ہر بندے نو اپنا جائزہ لینا چاہیے وے۔ جڑا بندہ ظلم کرن والا اپنے متحد لوگاں دے نال، ایسے بندے نو اللہ دی جنت دی خوشبو تو محروم کر دیتا جائے گا۔ اور کئی ایسے لوگ جڑے اپنے متحد لوگاں دے ظلم کر دین اور اپنے متحد لوگاں نو گالیاں دین اور اپنے متحد لوگاں نو پریشان کر دین، انہاں نو تنگ کر دین۔ اور کئی لوگ فیکٹریاں دے اندر جاندے نے اور سنن دے اندر آندا وے جڑا فور مین ہوندا وے اپنے متحد لوگاں دے روب جماندا وے اور اپنے متحد لوگاں نو گالیاں کڈدا وے۔ اور کئیاں جڑے ورکر ہوندے نے انہاں دی سیلری دے اندروں جڑے جناب او بندہ پیسے کٹ لیندا وے، انہاں لوگاں دا خون چوسدا وے جڑے دہاڑی لگان واسطے جاندے نے۔ اور ایسے فورمین، ایسے ٹھیکیدار اللہ دی جنت دی خوشبو تو محروم کر دیتے جان گے جڑے اپنے متحد لوگاں دے نال ظلم کرن والے ہون گے، انہاں نو تنگ کرن والے ہون گے۔ اور ایسے حکمران جڑے اپنی رعایا دے ظلم کرن والے، اپنے رعایا نو تنگ کرن والے، اور ایسے حکمراناں نو اللہ دی جنت تو جنت دی خوشبو تو محروم کر دیتا جائے گا۔ حکمران پاکستان دے ہون، حکمران انڈیا دے ہون اور حکمران سعودیہ دے ہون، کسی بھی شہر دے جناب ایم پی ایم این اے ہون اور ملک دے حکمران ہون، جڑے لوگ اپنی رعایا دے نال ظلم کرن والے ہون گے اور جڑے لوگ اپنے متحد لوگاں تے ظلم کرن والے ہون گے، ایسے لوگاں نو اللہ دی جنت دی خوشبو تو محروم کر دیتا جائے گا۔ اور کئی جڑے لوگ دین پڑھان والے استاد اپنے شاگرداں تے ظلم کرن والے، اپنے شاگرداں نو بے تحاشا مارن والے، کٹائی کرن والے، ایسے لوگاں نو بھی اپنے کردار دا جائزہ
لینا چاہیے وے جس طرح یہ دین آلہ وے قرآن آلہ وے اور نبی پاک علیہ الصلاۃ والسلام دے طریقے دے مطابق اپنے شاگرداں نوں پڑھانا چاہیے اور انہاں شاگرداں تے ظلم و تشدد نہیں کرنا چاہیے۔ اور میں دس رہا ہاں جڑے لوگ اپنے متحد لوگاں تے ظلم کرن والے کئیاں گھراں دے اندر جڑا سربراہ وے اپنی فیملی تے ظلم کردا نظر آندا وے، جناب جڑا خامد اپنی بیوی تے ظلم کردا نظر آندا وے، کئی لوگ کئی خامد آپ باہر بازاراں دے اندر ہوٹلاں دے کھانے کھاندے نے، لیکن اے جڑی اے دی بیوی ہے اے دی وجہ تو اپنے ماں باپ نوں چھڈ کے اے دے کول آئی، اپنے پنڈ اپنے علاقے اور اپنے شہر نوں چھڈ کے اے دے کول آئی ہے، اے دے سہارے تے آئی ہے۔ اے جڑا بندہ وے باہر آپ گل چھلے اڑا رہا وے، لیکن جڑی اے دی بیوی گھر دے اندر او دے واسطے کھان واسطے کوئی چیز نہیں، پین واسطے کوئی چیز نہیں، اے دے گھر آن دا بھی کوئی ٹائم ٹیبل نہیں۔ دس میں اے رہا ہاں جڑے لوگ اپنے متحد لوگاں تے ظلم کرن گے او کسے بھی لحاظ سے نال ہون، ایسے بندیاں نوں اللہ پاک دی جنت دی خوشبو تو محروم کر دیتا جائے گا۔ اور کئی بدبخت بیٹیاں ہو جان اوہناں دے چہریاں تے سیاہی پھیل جاندی ہے۔ پہلی گل عورت دے گھر اگر اولاد نہ ہوئے پھر بھی انہوں تانے دیتے جاندے نے، انہوں تنگ کیتا جاندا وے، پریشان کیتا جاندا وے، حالانکہ اولاد دین اور لین دا کنٹرول اللہ پاک دے اختیار دے اندر ہے، اس عورت دے اختیار دے اندر نہیں۔ رب جنوں چاہے اولاداں عطا کرے اور جنوں چاہے رب بیٹیاں عطا کرے اور جنوں چاہے اللہ پاک بیٹے عطا کرے، یہ ساریاں مرضیاں میرے مالک دیاں نے، اور جنہاں نوں چاہے اللہ پاک نہ بیٹیاں عطا کرے نہ بیٹے عطا کرے۔ دس میں اے رہا سا کئیاں عورتاں تے اے ظلم کیتا جاندا وے، رب بیٹی دے دوے انہوں تانے دیتے جاندے نے، اور کئی ایڈے بدبخت نے جڑے اپنی بیوی نوں طلاق دے دیندے نے۔ تیرے گھر بیٹی ہوئی ہے ہن میں تینوں نہیں رکھنا، میرے والوں تو فارغ ہے۔ انہوں اپنے آپ شرم آنی چاہیے، تو بھی ایک ماں دے پیٹ دے اندر تو جنم لیا بھی، وہ بھی ایک بچی سی، او جڑی تیری ماں میں وہ بھی بچی سی، جوان ہوئی، وہ دی شادی ہوئی، پھر تو جنم لیا۔ کئی ایسے لوگ سنن دے اندر آندا وے ایک دو بیٹیاں ہو جان جناب ہسپتالاں دے اندر چھڈ کے چلے جاندے نے۔ ایسے لوگ جڑے اپنیاں بیویاں تے ظلم کرن والے نے، انہاں نوں تنگ اور ناجائز پریشان کرن والے نے، ایسے بد نصیب اور بدبخت اللہ پاک دی جنت دی خوشبو تو محروم کر دیتے جان گے۔ اے جڑی عورت یہ سب کچھ چھڈ کے تیرے کول آئی، اپنا گھر چھڈنا، اپنے ماں باپ نوں چھڈنا کوئی سوکھی گل نہیں ہوندی۔ جڑے لوگ باہر ملکاں دے اندر گئے نے، ایک بندے نے مینوں کال کی سپین دے اندروں، کہندا صاحب اللہ پاک نے گڈیاں بھی دتیاں نے، پیسہ بھی دتا وے، ہیگا وہ پاکستان دا وے، رہائشی پاکستان دا سی۔ کہندا صاحب میری خواہش ہے وے اللہ پاک میری ماں نوں سلامت رکھے، اللہ پاک میری ماں نوں صحت دے۔ جڑے بندے باہر ملکاں دے اندر چلے جان، وہ پیسہ دھیلا بھی ہووے لیکن پھر بھی ماں باپ دی یاد ستاندی ہے، بھیناں بھراواں دی یاد ستاندی ہے، اور سال دو سال باہر کڈنے اوکھے ہوندے نے۔ جیڑیاں عورتاں پوری زندگی تیرے نال رہندیاں نے،
تیرا حق بنتا وے انہاں دے بھی جذبات اور احساسات کا خیال رکھنا، اور ایسیاں باتاں نہیں کرنیاں چاہیدیاں جنہاں دے نال انہاں دا دل دکھے۔ رب بیٹیاں دوے تے پھر بھی رب دے رضا تے راضی ہونا چاہیدا وے، اور جنوں تو طلاق دے رہا وے اور جنوں تو تنگ کر رہا وے تینوں کی پتا وے اس معاملے دے اندر وہ کنی کہ پریشان ہے، او دا کنہ کہ دل کردا وے اللہ پاک مینوں بیٹے عطا کر دے۔ دس میں رہاں سا آقا علیہ السلام نے فرمایا جیڑا بندہ اپنے متحد لوگاں تے ظلم کردا وے، اپنے متحد لوگاں تے تشدد کردا وے، اور ایسے بندے نو اللہ دی جنت دی خوشبو تو محروم کر دیتا جائے گا۔ اور رب دی جنت 40 سال پہلے جنت دی کئیاں لوگاں نو خوشبو محسوس ہون لگ پے گی، کئیاں نو 70 سال پہلے اور کئیاں نو 100 سال جنت جان تو پہلے خوشبو محسوس ہون لگ پوے گی۔ ایس بدبخت اور بد نصیب نو اس خوشبو تو محروم کر دیتا جائے گا جیڑا اپنے متحد لوگاں تے ظلم کرن والا ہوئے گا۔ آئیے دسنا میں جا رہے ہیں دوسرا او بندہ، نبی پاک علیہ السلام نے فرمایا اپنی ولدیت بدلنا کبیرہ گناہ میں۔ جیڑا بندہ اپنی ولدیت اپنے باپ والو توڑ کے کسے اور وال اپنی ولدیت جوڑ داوے، اپنی نسبت کر داوے، ایسے بندے نو اللہ دی جنت دی خوشبو تو محروم کر دیتا جائے گا۔ اور کئی بندے جناب کسے دے کولو بیٹا لے لیندے نے اور کسے دے کولو بیٹی لے کے پال دینے، اور اپنی ولدیت اس دے نام دے نال شو کر دینے۔ جڑے لوگ اس طرح کر دینے اللہ دی جنت دی خوشبو تو محروم کر دیتے جان گے۔ اگر اللہ نے تینوں اولاد دے نال نہیں نوازیا، صبر کر اللہ پاک تینوں اجر عطا کر دے گا۔ اگر اللہ نے تینوں اولاد نہیں دیتی، اللہ دے کولو مانگ، اللہ تینوں عطا کر دے گا۔ اور جڑے بندے اپنی ولدیت بدل دینے یا جڑے لوگ اپنی ولدیت کسے دے نام دے نال لکھواندے نے، ایسے لوگاں نو اللہ دی جنت دی خوشبو تو محروم کر دیتا جائے گا۔ اس نو گناہ ہی نہیں سمجھا جاتا۔ اکثر لوگ کسی کو بیٹی لے لی، بھرا کو لے لی بیٹی، یا بہن دے کو خاندان دے اندروں بیٹی لے لی یا بیٹا لے لیا، اپنی ولدیت لکھواندے نے، ایسے لوگاں نو اللہ دی جنت دی خوشبو تو محروم کر دیتا جائے گا۔ اور جڑے حکمران نے انہاں دا بھی حق بندا وے، جڑے کاغذات نے انہاں دے اندر ایک خانہ رکھیا جاوے سرپرست۔ اگر کوئی بندہ بیٹی یا بیٹا کسی کو لے لوے تو اپنا نام سرپرست لکھواوے کہ میں دا سرپرست ہے، تاکہ جڑی قوم ہے اے جڑا کبیرہ گناہ ہے اس گناہ دے کولوں بچ سکے، اس گناہ دے کولوں بچ سکے۔ ایک خانہ ایسا ہونا چاہیے جس خانے دے اندر سرپرست ہوئے کہ اے ایدہ سرپرست ہے۔ حضرات میں دس رہا ہاں جڑے لوگ اپنی ولدیت بدل دینے، آقا علیہ السلام نے فرمایا ایسے لوگانوں اللہ دی جنت دی خوشبو تو محروم کر دیتا جائے گا۔ اور کئی ایسے بد نصیب لوگ نے جڑے دنیا دی جائیداد واسطے اور باہر ممالک دے اندر جان واسطے اپنی ولدیت بدل دیندے نے، اپنی ولدیت
بدلا لیندے نے اس دنیا واسطے اور باہر ممالک دے اندر جان واسطے تو ولدیت بدل رہا میں اے دنیا بھی آر دیے اے مال بھی آر دیے اے جائیداد بھی آر دیے ایک وقت آئے گا اے دنیا ختم ہو جائے گی مال ختم ہو جائے گا جائیداد ختم ہو جائے گی الغرض تیری زندگی دی سانس ختم ہو جائے گی اس جنت دے کولوں تینوں محروم کر دیتا جائے گا اس جنت دی خوشبو تو محروم کر دیتا جائے گا جیڑی جنت ختم ہونے والی نہیں جیڑی جنت دائمی جنت او دیاں نعمتاں نہیں ختم ہونے والیاں میں مسلماناں نو دسنا اے جا رہا ہاں جڑے لوگ اے کبیرہ گناہ دے مرتکب نے اللہ دے کولوں توبہ کرنی چاہیے اور اپنی ولدیت کسی دے نام دی طرح منسوب نہیں کرنی چاہیے جڑا بندہ جانن دے باوجود اس دے باوجود پھر بھی اپنی ولدیت بدلے کل قیامت دا دن ہوئے گا ایسے بندے نو اللہ دی جنت دی خوشبو تو محروم کر دیتا جائے گا پہلا او بندہ جڑا اپنے متحد لوگاں تے ظلم کرتا ہوئے ایسے بندے نو اللہ دی جنت دی خوشبو تو بول دے نہیں محروم کر دیتا جائے گا دوسرا وہ بندہ جڑا اپنی ولدیت بدلتا ہے یا اپنی ولدیت کسی دے بیٹے دے نام لکھواندا ہوئے کسی دے بیٹے دے نام دے نال اپنی ولدیت لکھواندا ہوئے ایسے بندے نو بھی اللہ دی جنت دی خوشبو تو محروم کر دیتا جائے گا یہ چھوٹی بات نہیں جنت دی خوشبو تو ہی محروم کر دیتا جائے کنی بد قسم دی ہے اس بندے واسطے اور تیسرا وہ بندہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ اپنے والا نو سیاہ رنگ لگاندا وے سیاہ رنگ لگاندا وے ایسے بندے نو بھی اللہ دی جنت دی خوشبو تو محروم کر دیتا جائے گا اور اس گناہ دے اندر بڑے بڑے سیاستدان اور بڑے بڑے مذہبی کار بڑے بڑے مذہبی لوگ اس گناہ دے اندر ملوث توجہ دے نال سن لیو جے جیڑا بندہ اپنے والا نو سیاہ رنگ لگاندا وے ایسے بندے نو بھی اللہ دی جنت دی خوشبو تو محروم کر دیتا جائے گا اور آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا آخر زمانے دے اندر لوگ اپنے والا نو سیاہ رنگ لگان گے جس طرح کبوتراں دے سینے ہوندے نے ایسے بندیاں نو اللہ دی جنت دی خوشبو تو محروم کر دیتا جائے گا ساڈے اسلام دے اندر دھوکھا جائز نہیں اپنا بڑھاپا چھپانا ہونا کچھ اور تے دکھانا کچھ بولتے نہیں دکھانا کچھ اور اسلام دے اندر دھوکھا جائز نہیں تے اج دے مسلمان بازار دے اندر کوئی سامان لین چلے جاؤ تسی سیب لے لو پیسے تسی اصل دینے نے وچ نہ کوئی نکمے پا دے رہے ہیں اتے اور تے تھلے اور اسلام دے اندر دھوکھا جائز نہیں تے جڑے اہل علم نے انہوں نے یہ کہا کہ جڑے بچپن دے اندر جنہ دے وال سفید ہو جان او جڑا رنگ استعمال کر سکتے ہیں او لوگوں کو دھوکھا دین واسطے نہیں وہ بچپن دے اندر چھوٹی عمر دے اندر انہوں دے وال سفید ہو گئے ہیں سانو کی کرنا چاہیے غذاب استعمال کرنا چاہیے جڑی مہندی ہے یہ استعمال کرنی چاہیے یہ استعمال کرن دے نال اللہ پاک اجر و ثواب عطا فرماندے نے میرے نبی دی سنت ہے دس میں یہ رہا ہاں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑے لوگ اپنے والا نو سیاہ رنگ لگاندے نے سیاہ رنگ استعمال کردے نے اللہ دی جنت دی
خوشبو تو محروم کر دتا جائے گا۔ پہلے او بندے جڑے اپنے ماتحت لوگاں تے ظلم کرن والے اللہ دی جنت دی خوشبو تو محروم کر دیتے جان گے۔ دوسرے او لوگ جڑے ولدیت بدلن والے نے اللہ دی جنت دی خوشبو تو محروم کر دیتے جان گے۔ تیسرے او لوگ جڑے سیاہ رنگ استعمال کرن والے نے اپنے والاں نوں لگان والے نے اللہ دی جنت دی خوشبو تو محروم کر دیتے جان گے۔ چوتھے او لوگ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایسی عورت جیڑی نجائز ہی اپنے خامد دے کولوں طلاق دا مطالبہ کر دیے، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایسی عورت نوں بھی اللہ پاک دی جنت دی خوشبو تو محروم کر دیتا جائے گا۔ اور کئی عورتاں پیسیاں واسطے دنیا واسطے عیش و عشرت واسطے اپنے خامد دے کولوں طلاق دا مطالبہ کر دیاں نے، اور اے جڑا گناہ میں بڑی تیزی دے نال وادہ جا رہا وے۔ اور کئی عورتاں عدالت دے اندر جا کے خلا دی ڈگری حاصل کر دیاں نے۔ ایسیاں عورتاں جڑیاں اپنے خامد دے کولوں طلاق دا مطالبہ کر دیاں نے نجائز ہی، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایسیاں عورتاں تے اللہ پاک نے جنت دی خوشبو نو حرام کر دیتا وے، جنت دی خوشبو نو حرام کر دیتا وے۔ اور کئی ایسیاں خبراں بھی دنیا دے ملن گیاں، عورتاں پیسے دھیلے واسطے دنیا واسطے اپنے خامد نو مروان تو بھی انہاں گریز نہیں کیتا۔ کئی عورتاں نے پیسے واسطے اپنے خامد نو قتل کروا دیتا، اپنے خامد دی جڑی زندگی دی مالا میں او تڑوا دیتی۔ جڑیاں عورتاں اپنے خامد دے کولوں ناجائز طلاق دا مطالبہ کردیاں نے یا عدالت دے اندر جا کے خلا دی ڈگری حاصل کردیاں نے، ایسیاں عورتاں نوں بھی اللہ دی جنت دی خوشبو تو محروم کر دیتا جائے گا۔ اللہ دی جنت دی خوشبو تو محروم کر دیتا جائے گا۔ ایک بندے دے بارے ایک بندے نے اپنی بیٹی دی شادی کی تھی، اگوں کوئی رشتہ ہور ملیا، زیادہ حق مہر ملنا سی، انہیں ادھروں رشتہ تڑوا کے دوسرے پاسے اپنی بیٹی دا نکاح کروایا، جڑا حق مہر ملیا لے کے وہ آپ کھا گیا، لے کے وہ آپ کھا گیا۔ ایسے جڑے باپ اور ایسیاں عورتاں اللہ دی جنت دی خوشبو تو محروم کر دیتے جان گے۔ جنت چ جانا دے دور دی بات ہے، جنت دی خوشبو تو ہی محروم کر دیتے جان گے۔ حضرات میں دس رہا ہوں، اے دنیا عارضی زندگی ہے، اے دنیا عارضی اور اے زندگی عارضی، اس دنیا مگر لگ کے دنیا دی عیش و عشرت واسطے، دنیا دے پیسے واسطے، دنیا دے اے جڑی رونق رنگینیاں نے اے دے مگر لگ کے کدی بھی کوئی عورت اپنے خامد دے کولوں نجائز طلاق دا مطالبہ نہ کرے اور عدالت دے اندر جا کے خلا دی ڈگری حاصل نہ کرے، ایتے تے ڈگری مل جائے گی، ایتے تے طلاق ہو ہی جائے گی، لیکن اے تو دی جڑی ڈگری ہے اے تے کل قیامت والے دن اے ہوئی ڈگری دی وجہ تو جنت دی جڑی خوشبو دی ڈگری ہے او نہیں ملنی، جنت نہیں ملنی، جنت دی خوشبو نہیں ملنی، اور ایسیاں بدبخت عورتاں نوں جنت دی خوشبو تو محروم کر دیتا جائے گا۔ مسلمانوں، نوجوانوں، دس میں اے رہا ہاں جڑے لوگ اللہ دی جنت دی خوشبو تو محروم کر دیتے جان گے، پہلے او لوگ جڑے اپنے متحد لوگاں تے ظلم کرن والے اللہ دی جنت دی خوشبو تو محروم کر دیتے جان گے۔
دوسرے او لوگ اپنی ولدیت بدلن والے اللہ دی جنت دی خوشبو تو محروم کر دیتے جان گے۔ تیسرے او لوگ سیاہ رنگ اپنے والاں نوں لگان والے اللہ دی جنت دی خوشبو تو محروم کر دیتے جان گے۔ چوتھیاں عورتاں جیڑیاں نجائز اپنے خامد دے کولوں طلاق دا مطالبہ کرن والیاں یا عدالت دے اندر جا کے خلا دی ڈگری حاصل کرن والیاں ایسیاں عورتاں بھی اللہ دی جنت دی خوشبو تو محروم کر دتیاں جان گیاں۔ اللہ دی جنت دی خوشبو تو محروم کر دتیاں جان گیاں۔ اسی والاں نوں جڑا سیاہ کلر لانے ہاں نا اسی ایڈا گناہ نہیں سمجھتے، لیکن ایک کبیرہ گناہ میں ایدے کولوں بچنا چاہیے وے۔ غضاب لانا چاہیے وے، غضاب استعمال کرنا چاہیے، او بندہ کر سکتا وے۔ حضرات انہاں لوگوں کا تذکرہ کر رہے ہیں کہ جنہاں لوگوں نوں جنت دی خوشبو تو محروم کر دیتا جائے گا۔ یہ کنے لوگ سن؟ 4۔ ماشاءاللہ ایکٹیو ہو کے بیٹھے جے، جنہیں بیٹھے جے تانوں پتہ چل رہا ہے۔ 5ویں او لوگ نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا شخص کسے ذمہ نوں قتل کر داوے اللہ پاک نے ایدے تے جنت نو حرام کر دیتا وے۔ ذمہ تو مطلب کی کوئی غیر مسلم ویزے تے ساڈے ملک دے اندر آندا وے، اگر انہوں کوئی بندہ قتل کر دوے گا نبی پاک علیہ السلام نے فرمایا قتل کرن والے بندے تے اللہ پاک نے جنت نو حرام کر دیتا وے، جنت دی خوشبو نو حرام کر دیتا وے۔ کیسا دین اسلام نے رہن سہن دے طریقے دس دیتے نے، اور کئی جڑیاں ایسیاں تنظیماں نے غیر مسلم جڑے انہاں نوں قتل کر دینے، نام مجاہدہ دا لگ جاندا وے، جڑے مجاہدین نے انہاں نوں بدنام کیتا جاندا وے۔ جڑے لوگ ذمہ لوگاں نوں قتل کر دینے او جہاد نہیں جے کرتے، او فساد کر دے جے۔ جڑے لوگ ساڈے ملک دے اندر آن سیر و تفریح واسطے آن، ایسے لوگاں نوں قتل کرنا جائز نہیں۔ تے جڑے لوگ ایسے لوگاں نوں قتل کر دینے آقا فرماندے نے ایسے لوگاں تے اللہ پاک نے جنت نو حرام کر دیتا وے۔ اے جے اسلام تسی ذمہ لوگاں نوں پوے غیر مسلم ہی کیوں نہیں انہاں نوں بھی قتل نہیں کر سکتے، انہاں نوں بھی تسی نقصان نہیں جے بچا سکتے۔ حضرات جڑا بندہ مسلمان ہون دے باوجود کسی غیر مسلم ذمہ نوں قتل کرے گا اللہ پاک اس بندے تے جنت دی خوشبو نوں حرام کر دے گا، جنت نو حرام کر دے گا۔ دس میں رہا واں جڑے لوگ جنت دی خوشبو تو محروم کر دیتے جان گے، اور آقا علیہ السلام نے فرمایا جیڑیاں عورتاں بن سور کے بریک لباس پہن کے بازاراں دے اندر رستیاں دے اندر چرستیاں دے اندر نکل دیاں نے، نبی پاک علیہ السلام نے فرمایا ایسیاں عورتاں نوں بھی اللہ پاک دی جنت دی خوشبو تو محروم کر دیتا جائے گا۔ ہن فیکٹریاں پاکستان دے اندر ایسیاں جڑا بریک کپڑا بناندیاں نے، بریک کچھ فیکٹریاں دے جڑے مالک نے او بریک کپڑا بنوا رہے نے، تیار کروا رہے نے، کچھ جڑیاں عورتاں نے انہاں نے بھی کوئی کسر چھڈی کوئی نہیں۔ ٹک ٹوک تے جڑیاں مسلمان اپنے آپ نوں کہلواندیاں نے، ٹک ٹوک بناندیاں نے، اپنے جسم دی نمائش کردیاں نے،
لوگاں دے ایمان نو لٹ دیاں نے، ایسیاں ٹک ٹوکر بھی اللہ دی جنت دی خوشبو تو محروم کر دتیاں جان گی۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑیاں عورتاں بن سور کے لباس پہنے آوے لیکن اس سے باوجود بھی برہینہ نے، مطلب کہ باریک لباس پہنے آوے، جسم دے اعضاء نظر آ رہے نے، بن سور کے باہر نکل رہی نے، لوگاں نو اپنی طرف مائل کرن واسطے، لوگاں دا ایمان خراب کرن واسطے، ایسیاں عورتاں نو اللہ دے کولوں ڈرنا چاہیے وے، اللہ پاک دے کولوں توبہ کرنی چاہیے۔ یہ زندگی ختم ہو جانی ہے، زندگی ختم ہون تو بعد جڑی جنت آرام سکون والی ہے وہ دی خوشبو تو محروم کر دیتا جائے گا۔ ہن ساڈیاں عورتاں دا کی حال ہے؟ اینا تیار ادو ہونا میں جدوں اینا باہر جانا میں، جدوں گھروں باہر جانا میں، بازار جانا میں، یا کسی شادی تے، منگنی تے، ولیمے تے، کسی فنکشن تے جانا میں، کوئی فنکشن اٹینڈ کرنا میں، اینا عورتاں نے بھی ادو ہی تیار ہونا میں، اور جدے واسطے تیار ہون دا حکم ہے او دے واسطے نہ تیار اب بول دے نہیں، او دے واسطے تیار نہیں۔ اللہ نے فرمایا وَقَرْنَ فِي بِيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ۔ اللہ دا قرآن کہہ رہا ہے کران دے اندر رہو اور زینت اختیار نہ کرو، ایسی زینت جڑی جہلیت دنوں دے اندر زینت اختیار کیتی جاندی سی، ایسی زینت اختیار نہ کرو جڑی زینت جہالت دے دنوں چ اختیار عورتاں کردیاں سن۔ حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام دے آن تو پہلے عورتاں زینت اختیار کرتے سن، قرآن نے کہا ایسی زینت اختیار نہ کرو۔ عورت نے تیار ہونا میں تے اپنے خامد واسطے تیار ہونا میں، اپنے گھر دے اندر رہن واسطے، اپنے گھر دے اندر اپنے خامد نو تیار ہو کے دکھانا میں، جڑے غیر محرم نے انہاں واسطے تیار ہونا، وہ سارے نہیں بولتے، انہاں واسطے تیار نہیں ہونا۔ لیکن میں ہن سوچنا وا ذہن دے اندر بات ہوتی ہے چاچا جی، او جڑیاں عورتاں سن نا پہلے دور دیاں عورتاں او بھی ایویں دی زینت اختیار نہیں سن کردیاں جویں دی زینت اج کل دیاں عورتاں اختیار کراندیاں، جویں دی زینت اج کل دیاں عورتاں جویں دا میک اپ اے کر رہی نے، کروا رہی نے، انہاں عورتاں بھی ایویں دے فیشن ہویا ہون یا نکلے نا ایویں دے فیشن، ایویں دے فیشن او بھی عورتاں نہیں سن کردیاں۔ دس میں یہ رہا وا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑیاں عورتاں بن سور کے باریک لباس پہن کے بازاراں دے اندر جاندیاں نے، اللہ دی جنت دی خوشبو تو محروم کر دتیاں جان گی۔ تے کئی عورتاں نو کہندیاں نے ساڈا خامد ساڈے ول ویندا ہی کوئی نہیں، ساڈا خامد نہیں، میرے حال تے میرا خامد ویندا ہی کوئی نہیں، ویکھے کیویں 8 دن ہوندیاں کوئی نہیں، اچھا لباس پہن دیا ہی کوئی نہیں۔ اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا او عورت جڑی عورت بن سور کے رہندی ہے او دا خامد اپنی بیوی دی طرف دیکھدا وے تے دل باغ ہو جاندا، دل خوش ہو جاندا وے، اور جنہ دے خامد نہیں دیکھتے انہاں نو اپنے کردار دا جائزہ لینا چاہیے وے، کیڑی خامی ہے میرے اندر
جس کی وجہ تو میرا خاوند میری طرف مائل نہیں ہوتا، میری طرف دیکھتا نہیں۔ عورتوں اپنی خامی دور کرنی چاہیے، دیکھنا چاہیے وے کیا کدی سپیشل اسی اپنے خاوند واسطے تیار ہوئی ہاں، اپنے خاوند واسطے اسی کدی میک اپ کیتا وے، اچھا لباس پہنے آوے۔ چلو روزانہ تے نہیں تیار ہویا جاندہ، ہفتے دے اندر کدی ایک دفعہ بھی اسی اپنے خاوند واسطے تیار ہوئی ہاں۔ پھر کہندے نے ساڈا خاوند ساڈے ہل ویندا کوئی نہیں، ویکھے تیرے ہل کی انہاں والی ویکھنا نا جڑیاں تیار ہوندیاں نے۔ دس میں رہا واں، نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑیاں عورتاں بن سور کے بریک لباس پہن کے بازاراں دے اندر نکل دیاں نے، ایسیاں عورتاں تے اللہ پاک نے جنت دی خوشبو نو حرام کر دیتا وے۔ اور جیڑیاں باحیا عورتاں اللہ دی قسم ہے انہاں دا اللہ دے ہاں بڑا مقام، اللہ دے کولو دعا وے اللہ پاک ساڈیاں بیٹیاں نو اور ساڈیاں بہناں نو ساڈیاں ماواں نو با پردہ رہن دی توفیق عطا فرمائے، شرم و حیا والیاں اللہ انہاں نو بنائے۔ انہاں دا بڑا اللہ دے ہاں مقام ہے، جیڑیاں باحیا شرم و حیا والیاں با پردہ رہن والیاں اور قرآن و حدیث کے مطابق اپنی زندگی گزارن والیاں۔ آئیے میں تانوں حدیث سنانا چاہنا یا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ عن ابی ہریرہ رضی اللہ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا صلت المرأة خمسا وصامت شهرها وحسنت فرجها وأطاعت بعلها دخلت الجنة أي أبواب الجنة شاءت۔ پتہ ہے ترجمہ کی ہے وہ جڑیاں ٹک ٹوک بنان والیاں فحاشی پھیلان والیاں اپنے جسم دی نمائش کرن والیاں وہ ایسیاں عورتاں باحیا عورت دی جتی دا بھی مقابلہ نہیں جے کر سکتی، جڑیاں آوارہ لڑکیاں آوارہ عورتاں باحیا عورت جڑی باحیا عورت ہے اے او دی جتی دا بھی مقابلہ نہیں جے کر سکتیاں۔ کیوں؟ جڑی باحیا عورت ہے او دے بارے نبی پاک علیہ السلام نے فرمایا اذا صلت المرأة خمسا، او عورت جیڑی 5 وقت نماز پڑھن والی ہے، وصامت شہرها رمضان دے روزے رکھن والی ہے، وحسنت فرجها اپنی شرمگاہ دی حفاظت کرن والی ہے، وأطاعت بعلها اپنے خاوند دی اطاعت کرن والی ہے، دخلت الجنت ای ابواب الجنت شاءت۔ آقا فرماندے نے ایسی عورت واسطے جنت دے 8 دروازے کھول دیتے جان گے، جس دروازے دانی چاہے گی اے عورت اللہ دی جنت دے اندر داخل ہو جائے گی۔ اے پروٹوکول کنوں ملے گا؟ جڑی باحیا عورت ہے، جڑی باحیا عورت ہے، نمازاں پڑھن والی، روزے رکھن والی، اپنے جسم دی حفاظت کرن والی اور اپنے خاوند دی اطاعت کرن والی۔ عورتاں واسطے جنت خریدنی بڑی آسان ہے، عورتاں واسطے جنت خریدنی اور بول دے نہیں، کیونکہ نہ گھر دے اندر رہنا میں نماز پڑھنی ہے، سال بعد رمضان دے روزے آنے نے، روزے رکھنے، اپنے جسم دی حفاظت کرنی ہے۔ اور بندے نے گھروں باہر جانا ہوندا وے نا، 100 طرح گناہاں تے جڑے موقع نے فراہم ہوندے نے، عورت نے گھر رہنا ہوندا وے اور اپنے
خاوند دی اطاعت کردی ہے، 4 کم جس عورت دے اندر نے اللہ پاک او دے واسطے جنت دے 8 دروازے کھول دے گا۔ تے جڑی زبان چلاندی ہے نا اپنے خاوند دے کینچی وانگو، اپنے خاوند دے کے زبان چلاندی ہے، زبان دراز کردی ہے۔ کئی ایڈیاں عورتاں قسمت دیا ماریاں نے اپنے خاوند دے کے بولنا فخر سمجھ دیا۔ اسی اپنے خاوند دے کے ساڈا خاوند ساڈے کے کسکدا نہیں۔ جڑیاں زبان دراز عورتاں نے اللہ دے ہاں ایسیاں عورتاں دا کوئی مقام نہیں جی۔ وَأَطَاعَتْ بَالَهَا، اپنے خاوند دی اطاعت کرن والی، اپنے خاوند نو راضی رکھن والی، دکھ سکھ ویلے تے کام آن والی۔ دس میں رہا سا جڑے لوگ اللہ دی جنت دی خوشبو تو محروم کر دیتے جان گے او کون؟ اونا دے اندروں اے عورت جڑی بن سور کے بریک لباس پہن کے بازاراں دے اندر نکل دیئے، لوگانو اپنی طرح مائل کر دیئے، ایسی عورت نو اللہ دی جنت دی خوشبو تو محروم کر دیتا جائے۔ یہ کتنے ہو گئے؟ 6 کتنے ہو گئے؟ 6 ہو گئے۔ ہن 7ویں مولویاں دی بھی گل کر لئیے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا او لوگ جڑے علم حاصل کردے نے، علم حاصل کیتا جاندا علم دے ذریعے اللہ دی رضا حاصل کیتی جاندی ہے، اور مگر او لوگ جڑے علم اس تو حاصل کردے نے اسی دنیا کمائیے مال کٹھا کریے، آقا فرماندے نے ایسے لوگانو، ایسے خطیبانو، ایسے جڑے واعظین نے، ایسے جڑے مبلغین نے، انہاں لوگانو اللہ دی جنت دی خوشبو تو محروم کر دیتا جائے گا۔ ساڑھے بری سبحان اللہ کہہ دیا جی۔ ایسے لوگانو جنت دی خوشبو تو محروم کر دیتا جائے گا جڑا علم ہے، قرآن و حدیث دا علم، اور دنیا دی کوئی دولت قرآن حدیث دا مقابلہ کر سکتی، وہ سارے نہیں بول رہے۔ تے حرص و حوث اور میں دے کے نہ ہونایا جڑا مولوی ہوندا وے او لالچی نہیں ہوندا، جڑا لالچی ہوئے او مولوی ہوندا، او مولوی نہیں جی ہوندا جڑا لوگاں دیا جیباں ول ویکھے، لوگاں دیا جیباں تے جدا دھیان ہوئے او کدا مولوی۔ کئی مولوی انہاں نے دکانداری بنا لئی ہے، اپنی گل آئی ہے تو پھر بھی کھچ کے کرنی چاہیے۔ کئی مولویاں نے دکانداری دین نو دکانداری بنا لیا بھی۔ اسی دعا پڑھنے ہیں اللہم لا مانع لما اعطیت ولا معطی لما منعت ولا ينفع ذا الجد منک الجد۔ اللہ جو تو عطا کرنا چاہے پوری دنیا روکنا چاہے نہیں روک سکتی، جنہوں تو روک لوے پوری دنیا دینا چاہے نہیں دے سکتی، تو پھر سانو لوگاں نال ٹھیکے نہیں مارنے چاہیے۔ جو مقدرہ جی ہوتے ملنا ہی ملنا میں، تو پھر مینوں کسی نال ٹھیکا مارنا اور ساڈی گل ہن تسی تے بولو۔ مولویاں نوں پھر ٹھیکے لوگاں دے نال پیسے جڑے مکاندے نے، پیسے مکاونے وہ سارے نہیں بولتے، تہاڈے کول لینے ہی چاہیے نہیں بولتے نے، پیسے نہیں مکانے چاہیے۔ کیوں؟ وہ جڑے اہل حق نے جنہاں دا عقیدہ توحید، ہن انہاں لوگاں 'چ بھی یہ بیماری آ گئی۔ جڑے مشرک جھوٹ سنان والے، کہانیاں سنان والے، انہاں دے اندر پہلے یہ بیماری موجود سی، لیکن جڑے اہل حق اہل توحید نے یہ بیماری انہاں دے اندر بھی آ گئی۔ کئی مولویاں نے دکانداری بنا لئی ہے۔ مینوں ایک بندے نے کہا حافظ صاحب فلانے بندے نوں سدو تقریر کرن واسطے اسی انہوں 5000 روپیہ داں گے۔ مولوی دا میں نام نہیں لینا، تو مینوں کسی دا اللہ دی رحمت نال ڈر خوف بھی نہیں ہے۔ مطلب گل کرن دا سمجھان دا مطلب اصلاح ہونی چاہیے۔ نام میں اس تو نہیں لینا، مینوں کوئی ڈر خطرہ نہیں ہے کسی دا بھی۔
مولوی صاحب نے گل کی، مولوی صاحب کانفرنس سے تھوڑا ٹائم چاہیے، کہندے اچھا دسو پھر کنے پیسے؟ آخر 5000 داں گے۔ کہندا میری معذرت ہے۔ کی کہندے نے؟ میرے والوں معذرت ہے، میں نہیں آ سکتا، میں وہ سارے نہیں بولتے یار، میں نہیں آ سکتا۔ میں کہا تو معذرت نہ بھی کر، تو ویسے ہی نہ سانو قبول۔ ممبر رسول تے کھڑا ہے، اگر وہ مولوی آ جاتا اسی 10 15 20 ہزار روپیہ بھی دے دینا سی، لیکن اے لاہور دا مولوی ہے، لاہور دے مولوی صاحب نے احمد دے بندے نوں تے مینوں میرا صاحب کہنے بھی دل نہیں کرتا ہے کہ جڑا لوگاں دے نال ٹھیکے مارے، دین نوں ویچے۔ لاہوروں بندہ جڑی او دے کول گڈی ہے نا، ود تو ود جڑا پٹرول لگے گا بھائی عبدالستار صاحب 2-3 ہزار دا، 5000 وچ بھی وہ آ جاندہ تے انہوں گھاٹا کوئی پینا، وہ لے گئی انہیں جانے سن، دے کے نہیں سن جانے۔ ہن اسے بندے نوں اگر 5000 روپیہ ہور دتا جاندہ تے انہیں آ جانا سی۔ وہ دسو وہ بندہ مولوی کہلوان دے لائق ہے گا بے جڑا 5000 روپیہ واسطے دین دی تبلیغ نوں چھڈ دے، اپنا بیان کرنا چھڈ دے، پھر کہندے اسی بڑے توحید پرست ہیں۔ اے جڑیاں دعاواں نے اللہم لا مانی علی ما اعطیت ولا معطی علی ما منعت، ایدے تے کنے عمل کرنا؟ تے کئی مولوی پتہ کی کردے جے، تاں میں دس دواں، پچھوں لوکل ہوندے نے، اگوں آ کے کار کروا لیندے نے تاکہ انتظامیہ نوں پتہ چلے مولوی دی کار ہے وے، انہوں پیسے زیادہ دینے نے، انہوں پیسے زیادہ دینے نے۔ اگوں تسی بھی اسی طرح دے لوگ جے کوئی بندہ موٹر سائیکل دی آ جائے، لوکل آوے، تقریر بڑی چنگی کرے، قرآن تانوں رج رج کے سناویں، حدیثاں تانوں رج کے سناویں، اسی انہوں 500,000 روپیہ ہی دینا میں، کیونکہ یہ لوکل آیا وے دے کول اپنی کار نہیں۔ اور علماء کرام دی خدمت ود تو ود کرنی چاہیے، دل کھول کے کرنی چاہیے، لیکن جڑے لوگ اپنی فیس ٹک دے لے، جس طرح اسی اسرائیلی پروڈکٹ دا بائی کارڈ کیتا وے، سانو ایسے خطیبہ دا بھی بائی کارڈ کرنا چاہیے جڑے اپنی فیس ٹکن۔ کئی خطیب ماشاءاللہ بڑے اچھے خطیب بھی ہوندے نے، مولانا عبدالغنی محمدی صاحب بڑے کمال درجے دے خطیب، حقیقت گل ہے انہاں کدی پیسے دا سوال کیتا ہی کوئی۔ اور جڑے لوگ ایویں دے نے، ایویں دے لوگوں دی خدمت زیادہ کرنی چاہیے جڑے سوال نہ کرتے ہوں، جڑے منگ دے نہ ہون، جڑے تہاڈے نال ٹک دے نہ ہون۔ ایسے خطیباں نوں، ایسے علماء کرام نوں بلانا چاہیے وے، اچھے کھانے کھلانے چاہیے نے، ود تو ود انہاں دی خدمت کرنی چاہیے، لیکن جنہاں دا دھیان ہوئے پیسیاں وال انہاں دا بائی کارڈ کرنا چاہیے۔ ایک مولوی صاحب دوست مینوں کہندا صاحب فلانا مولوی ہے، فلانے خطیب صاحب آئے، انہاں تقریر کیتی، ساڈے کونسلر صاحب بھی آ گئے، انہاں تقریر کیتی، تقریر کرن تو بعد کونسلر صاحب اس خطیب نوں بندہ اپنے گھر لے گیا، گھر جا کے انہیں کھانا کھلایا بکرے دے نال۔ وہ انہاں خطیباں نوں سوچنا چاہیے وے جڑے سانوں بکرے کھلا رہے ہیں، پتہ نہیں انہاں پورے سال دے وچ آپ بکرا کھادا ہی نہ ہو۔ سانوں لوگ بکرے کھلا رہے ہیں دین دی محبت دی وجہ تو۔ بندہ گھر لے گیا، انہیں بکرے دے نال کھانا کھلایا، اچھا کھانا کھلایا، انہوں 10,000 روپیہ دیتا وے، او دا منہ ہی سیدھا نہیں ہویا۔ پیسے تھوڑے نے، پیسے تھوڑے نے۔ اوے لوگ جڑے خطیباں نوں بلاندے نے، رشتہ داریاں سارے نال نہیں ہوندیاں، ماسیاں دے پتر نہیں ہوندے، بندے اپنے گھر دے اندر کسی ایرے غیرے نوں نہیں وارتے۔ او تیرے نال جڑی محبت پیار ہے دین دی وجہ تو ہے، تینوں بندے اپنے گھر چ بٹھا رہے ہیں، تیرے نال ہور کوئی خاندانی کوئی خونی رشتہ نہیں، ایمانی رشتہ وے، گھر دے اندر بٹھا کے کھانا کھلا رہے ہیں،
او یارو کیسا مولوی ہے، مینوں تعجب ہوندا وے ایسے خطیباں تے جڑے کسے دے گھر بیٹھ کے کھانا کھان، مہمان نوازی ہوے انہاں دی، انہاں نوں اچھا بندے کھانا کھلان، تے مولوی صاحب جنہاں دے گھر بیٹھ کے کھانا کھا رہے نے انہاں دے گھر انہاں دی جیب تے ہی دھیان ہے۔ سمجھ آ رہی ہے کہ نہیں؟ جڑے جنہاں دے گھر بندہ کھانا کھاوے، جڑے انی محبت کر رہے ہیں، پیار کر رہے ہیں، پروٹوکول دے رہے ہیں، تلیاں وچھا رہے ہیں، تلیاں پیراں دے تھلے رکھ رہے ہیں، بندے دا دھیان اسے بندے دی جیب تے ہوے، کنی یار غلط گل ہے۔ دس رہا سا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ دنیا کمان واسطے علم حاصل کردا وے ایسے بندے نو جنت دی خوشبو تو محروم کر دیتا جائے۔ تے تسی جانتے جے اللہ دی رحمت نال میرے دادا جی بھی عالم سن، میرے والد صاحب بھی عالم سن، اس علاقے دے اندر انہاں تو وڈا کوئی عالم نہیں سی۔ تسی جانتے جے پورا علاقہ جاندا وے انہاں فی سبیل اللہ دین دی خدمت کیتی ہے، اسی بھی انہاں دے پتر ہیں۔ اور میں عالم تو نہیں ہے لیکن جڑے عالم دین نے میں انہاں دا نوکر ضرور ہے۔ جڑے عالم لوگ نے انہاں دی قدر کرو، انہاں دا ادب و احترام کرو، انہاں دا حیا کرو، انہاں تے خرچ کرو، انہاں نو کھلاو، انہاں نو پلاو، انہاں نو کپڑے لے کے دو۔ لیکن جڑے لوگ ٹوکدے نے فیساں مکدے نے ایسے لوگاں دا جس طرح اسرائیلی پروڈکٹ دا ہی بائی کارڈ کیتا وے ایسے خطیبہ دا بھی سانو بائی کارڈ کرنا چاہیے۔ سانو ایسے خطیبہ دا سارے نہیں بولتے، ایسے خطیبہ دا بائی کارڈ کرنا چاہیے وے۔ اسی خطیب بھی وہ بلانے نے جڑے ٹکن تو بغیر ہون، جڑے اللہ دی رضا واسطے ہون۔ تانوں پتہ وے خدمت لوگ کرتے ہی کرتے ہیں، خدمت کونسلر صاحب لوگ کرتے ہیں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کئی جڑے نا طالب علم انہاں دی بھی نیت ہوندی ہے اسی پڑھاں گے، پڑھ کے پیسہ کماواں گے، گڈیاں ہون گیاں، لوگ پروٹوکول دین گے، اور جنہ خطیباں دی اور جنہ طالب علماں دی اے نیت ہے انہاں نوں اللہ دے کولوں توبہ کرنی چاہیے، اپنی اصلاح کرنی چاہیے اور دین اسلام دے نال مخلص ہو جانا چاہیے وے۔ کئی خطیب جڑے دیہاتی لوگ ہوندے نے انہاں نوں اپنا ٹائم نہیں دیندے، انہاں نوں ٹائم نہیں دیندے، کیوں؟ وہ تو پیسے زیادہ نہیں ملنے، ساڈی سوچ دے مطابق پیسے نہیں ملنے۔ ایسے خطیباں نوں اللہ دے کولوں معافی منگنی چاہیے۔ 99% بندے دی نیت ٹھیک ہے، 1% بھی نیت ٹھیک نہیں تے ساریاں نیکیاں تے پانی پھر جانا جائے، ساریاں نیکیاں تے پانی پھر جانا ہے۔ میں تذکرہ انہاں لوگاں دا کر رہا سا جنہاں نوں اللہ دی جنت دی خوشبو تو محروم کر دیتا جائے۔ اللہ دے کولوں دعا ہے اللہ پاک سانو علماء کرام جڑے دین دے نال مخلص لوگ نے انہاں دے نال محبت پیار کرن دی توفیق عطا فرمائے، تے جڑے ٹوکا رکھیا جنہاں نے اللہ پاک انہاں نوں ہدایت عطا فرمائے اور دین دی سمجھ عطا فرمائے۔ سانو ساریاں نوں اللہ پاک قرآن و حدیث دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا عن الحمدللہ۔